انداز میں اللہ کا قرآن میں سنائیں۔ محترم جناب حافظ بنیامین عابد صاحب، نعرہ تکبیر، نعرہ تکبیر، مسلک حق اہل حدیث، علماء حق اہل حدیث، واعظ شیریں بیان کاری بنیامین عابد صاحب۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد۔ الحمدللہ علی نعمه الظاهرة والباطنة قديما وحديثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حثيثا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم، العلماء ورثة الأنبياء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، الخبيثات للخبيثين والخبيثون للخبيثات، والطيبات للطيبين والطيبون للطيبات، أولئك مبرؤون مما يقولون، لهم مغفرة ورزق كريم۔ وقال صلی اللہ تعالی علیہ وسلم، من اتی کاہنا فقد کفر۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے حضرات ذی وقار اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے، خودی توفیق خاص نل اج اس مقام تے جمع ہوئے ہیں۔ دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ احباب جماعت، جلسے دی انتظامیہ دی طرفوں جو عنوان میرے ذمے لگایا گیا ہے، آج دے اس پرفتن دور دے اندر یہ موضوع بڑی اہمیت دا حامل ہے، لیکن یہ موضوع جتنا اہم ہے اتنا کڑوا بھی ہے۔ میری انشاءاللہ کوشش ہوئے گی قرآن پاک اور صحیح احادیث دی دلائل دی روشنی دے اندر اس موضوع نو تساں دوستاں دے گوش گزار کیتا جائے۔ اشتہارات دے ذریعے تساں دوست و احباب نو اس بات دا علم ہو گیا ہوئے گا کہ میرے اج دی گفتگو دا عنوان ہے بد نصیب عورتاں۔ وہ بد نصیب عورتاں کہ جڑیاں اللہ دی جنت دے قریب نہیں جا سکدیاں، ایسیاں بد نصیب عورتاں کہ جڑیاں پیغمبر دے ہتھوں حوض کوثر دا پانی نبی کریم دے حوض تو نہیں پی سکدیاں، ایسیاں بد نصیب عورتاں کہ جنہاں نو اللہ دی رحمت حاصل نہیں ہو سکتی اور جنت دے ملنا دور دی بات ہے، جنت دی خوشبو بھی انہاں عورتاں نو نصیب نہیں ہو سکتی۔ تسی آپ اندازہ کرو کہ جس عورت نو جنت نہ ملے اس تو بڑھ کے بھی کوئی بد نصیب عورت دنیا تے ہو سکتی ہے۔ جس عورت نو اللہ دی رحمت نہ ملے اس عورت تو بڑھ کے بھی کوئی بد نصیب عورت ہو سکتی ہے۔ موضوع نو بیان کرن دی غرض و غایت تساں دوستاں دے گریبان نو جھنجوڑنا مقصود نہیں، تساں دوستاں دی پگڑی اچھالنا مقصود نہیں، تساں دوستاں دے جذبات نو گرمانا مقصود نہیں، بلکہ ان اريد الا الاصلاح بیان کرن دا مقصد صرف یہ ہے کہ اج اس جلسے دے اندر تسی بھی آئے ہو، میں بھی آیا، اگر نہ آندے تسی بھی آرام کر دے میں بھی آرام کردا، تسی بھی بستریاں تے لیٹ کر کے سو جاندے میں بھی سو جاندا، مٹھی نیند چھڈ کے تسی بھی آئے ہو، مٹھی نیند چھڈ کے میں بھی آیا، رات دا ادھا سما گزر چکیا ہے، اسی اللہ دے گھر اندر بیٹھے ہاں۔ او یارو 5 بندے کتے رل کے بہ جان تے کوئی فیصلہ کر کے اٹھتے نے، کتے پرے پنچایت دے 15-20 بندے رل کے بہ جان تے بغیر مقصد تو اٹھ جان تے اسی کہنے ہیں یار یہ بھی کوئی بندے نے، اینے دیر بیٹھے کوئی فیصلہ ہی نہیں کیتا۔ اسی اللہ دے گھر اندر آ کر کے بیٹھے ہاں، 100 دی تعداد اندر بیٹھے ہاں، کلے 4 جیڑی تو نہیں آئے، دور دراز تو شکلاں صورتاں نظر آ رہی نے، احباب تشریف لے کر کے آئے نے، تے ویرو جے اسی بھی آج دے جلسے دے اندر کوئی مقصد نہ لئیے، کوئی منہج نہ پکڑیے، کوئی سبق نہ ذہن اندر بٹھائیے، ایویں اٹھ کے چلے جائیے، دسو ساڈے بیٹھن دا پھر کیا فائدہ ہویا؟ اس واسطے موضوع نو بیان کرن دی غرض و غایت صرف یہ ہے کہ میرے نوجواناں واسطے کوئی منہج نکل آئے، میرے بزرگاں واسطے کوئی اصلاح دا رستہ نکل آئے، معاشرے دی اصلاح دا کوئی طریقہ سامنے آ جائے تاکہ ساڈے ملک دی اصلاح ہو جائے۔ برگیڈیئر صاحب دی گل ٹھیک ہے،
اس ملک نو بنایا گیا لا الہ الا اللہ ان دی بنیاد ہے جان دے جے لا الہ الا اللہ دا معنی کیے جان دے جے لا الہ الا اللہ دا مفہوم کیے جان دے جے لا الہ الا اللہ دا قانون و دستور و ضابطہ حیات کیا ہے لوگو لا الہ الا اللہ دا مطلب ہے اللہ تو علاوہ الہ تے مشکل کشا تے حاجت روا تے داتا تے گنج بخش تے غوث آدم تے لجپال تے دستگیر کوئی نہیں کلا اللہ ہے پیغمبر صلوات و سلام دا قول فعل آپ دی تقریر حرف آخر ہے پیغمبر دی حدیث اگے مغربی تہذیب نہیں چل سکتی پیغمبر دی حدیث اگے تیرا فیشن نہیں چل سکتا پیغمبر دی حدیث اگے تیری برادری دے رسم و رواج نہیں چل سکتے پیغمبر دی حدیث اگے تیری بیٹی دا نخرا نہیں چل سکتا پیغمبر دی حدیث اگے تیری بیوی دی فرمائش نہیں چل سکتی پیغمبر دی حدیث اگے تیرا بینڈ باجا نہیں چل سکتا لا الہ الا اللہ دا پرچار اے ہے کہ جتھے اللہ دا قانون آ جائے جتھے پیغمبر دا فرمان آ جائے پوری دنیا جاندی ہے تے چلی جائے نہ رب دا قرآن جائے نہ میرے پیغمبر دا فرمان جائے یہ ہے مطلب لا الہ الا اللہ دا اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا غور کرنا اللہ رب العزت نے قرآن پاک اندر کئیاں عورتاں دے بارے بڑا عجیب لفظ بولے بڑا عجیب لفظ فرما الخبیثہ کئی ایسیاں گندیاں ناپاک عورتاں لا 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 کون کہہ رہی ہے کائنات دا خالق و مالک کہہ رہی ہے کون کہہ رہی ہے اللہ پوری کائنات دا شہنشاہ کہہ رہی ہے کہ کئی ایسیاں عورتاں نے جڑیاں ہے ہی ناپاک نے جڑیاں ہے ہی بریاں نے اور لوگوں اس عورت دی بد نصیبی چ شک کا جنوں رب برا کہہ چھڈے اللہ اکبر سورہ النور ہے 18واں پارہ ہے آئیے اللہ دے قرآن دی آیات تے غور کر دے جانا میرے پیغمبر دے فرمودات تے غور کر دے جانا دوران گفتگو اگر میری زبان اندر کو تلخ جملہ نکلے تیری اصلاح واسطے ہوئے گا اپنا چھوٹا ویر سمجھ کے در گزر کر دے میں لیکن گھر جا کر کے تکیے تے اپنا سر رکھ کے لیٹ کر کے پھر سوچی ذرا اس بات نو کہ تیرے عقائد کیویں برباد ہوندے پے نے تیرے نظریات اسلام والے کیویں بدلے جا رہے نے اور امام دے تے عقیدے دے ڈاکو تیرے عقیدے تے کیویں ڈاکا پہ مار دے نے تیریاں عزتاں تے کیویں ڈاکے پہ وجدے نے اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو او دے تے عمل دی توفیق عطا فرمائے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد آقا دا نام آوے درود محبت نل پڑھیے جناب محمد صلی اللہ علیہ وسلم پوری تقریر اندر تساں سامعین کو اکو مطالبہ کو زیادہ مطالبات کوئی نہیں کو زیادہ تکلیف کوئی نہیں جدو بھی میری زبان تے محبوب کبریا دا نام آ جاوے درود ساریاں پڑھنے تے محبت نل پڑھنے میرے پیغمبر تے ذوق و شوق نل درود پڑھنا باعث رحمت بھی ہے موجب جنت بھی ہے میرے پیغمبر تے درود پڑھنا خطاواں دی معافی دا سبب بھی ہے اس واسطے آقا دا نام آوے تے درود محبت نل پڑھ دے جائیے نیکیاں حاصل کر دے جائیے جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے پاک سے نازل کھون والا اللہ دا قرآن بیان کردہ پیے 18واں پارہ سورہ النور ہے اللہ فرماتے نے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات
مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، خطرات تیزی وقار غور کر دے جانا درا۔ اللہ فرماتے نے گندیاں عورتاں گندے مرداں واسطے، گندے مرد گندیاں عورتاں واسطے، خبیث عورتاں خبیث مرداں واسطے، خبیث مرد خبیث عورتاں واسطے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، پوری کائنات دا شہنشاہ تے بادشاہ، پوری کائنات دا مسبب الاسباب رزق دین والا، کائنات دا رب کئی عورتاں نو خبیث کیوں کہندا پیا ہے، کئی مرداں نو خبیث کیوں کہندا پیا ہے؟ اللہ سونے وجہ کی ہے؟ اللہ فرماتے نے توجہ کرنا درا، جڑیاں میرے پیغمبر دی حدیث تو منحرف ہون والیاں، جڑے اللہ دے قرآن دے احکامات تو منحرف ہون والیاں عورتاں حقیقتاً بد نصیب عورتاں نے تے بریاں عورتاں نے۔ وہ کیڑیاں عورتاں توجہ کر دے جانا، خطرات تیزی وقار غور کر دے جانا۔ لاؤڈ سپیکر دے ذریعے پنڈ دے کسے کونے تے میریاں ماواں بہناں بیٹھ کر کے سن دیا کھوان، اپنا چھوٹا بھائی سمجھ کر کے، بیٹا سمجھ کر کے، اللہ اکبر کن لگا کر کے میرے پیغمبر دی حدیث نوٹ کر کے لے جاؤ۔ اللہ اکبر، اللہ غور کرنا درا، سب تو پہلی عورت کیڑی ہے؟ سب تو پہلی بد نصیب تے سب تو زیادہ بد نصیب عورت کیڑی ہے؟ اللہ اکبر، اللہ توجہ کرنا درا، غور کرنا لوگو، سب تو زیادہ بد نصیب عورت ہوے جڑی اللہ دی رحمت تو نا امید ہو جاندی ہے، اللہ دی رحمت تو نا امید ہو جاندی ہے۔ تسی کہو گے مولانا کیویں اللہ دی رحمت تو نا امید ہو گئی؟ اللہ اکبر، 1 سال ہو گیا اللہ نے بیٹا عطا نہیں کیتا، 2 سال ہو گئے اللہ نے بیٹا عطا نہیں کیتا، سال 2 سال گزر جان تو بعد رب دی رحمت تو نا امید ہو گئی ہے تے درباراں ول جانا شروع کر دیتا ہے۔ اللہ دی رحمت تو نا امید ہو گئی ہے، اللہ اکبر فٹ پاتھاں تے بیٹھن والیاں کول جانا شروع کر دیتا ہے، امام دے ڈاکواں کول جانا شروع کر دیتا ہے، جادوگراں تے کہناں دے کول جانا شروع کر دیتا ہے۔ اللہ اکبر، اللہ اگر گھر اندر لڑائی جھگڑا تے کوئی مسئلہ بن گیا ہے نا، گھر تے پورا کنٹرول کرن واسطے تے جائیے نا، اور جا کر کے آکھیا بابیو بزرگیو تسی مینو بڑے پہنچے لگ دے پیا جے، کوئی انج دا توید لکھ کر کے دے دیو، کوئی انج دا پھونکا مار کر کے دے دیو کہ پورا گھر میری مٹھی دے اندر آ جاوے، ہر کوئی میرے تابع ہو جائے۔ اللہ اکبر، اللہ ایک چھوٹی دی غرض دی خاطر تو اپنے دین دا بیڑا غرق کر دی پئی ہے میری ماں بہن، ایک چھوٹی دی خواہش دی خاطر تو اپنے عقیدے جو خراب کر دی پئی ہے۔ میرے پیغمبر نے کی آکھیا، اللہ سنن ابی داؤد اندر، سنن ابن ماجہ اندر، حدیثیاں دوواں کتاباں دے اندر روایت موجود ہے۔ میرے پیغمبر نے فرمایا، میرے آقا فرماتے نے سنو کائنات والیو، دنیا والیو، فرمایا من عطا عرافن، ایک روایت اندر آیا من عطا کاہنن، جڑا بندہ کسے کاہن دے کول چلا گیا، کسے جادوگر دے کول چلا گیا، کوئی عورت کسے جادوگر دے کول چلی گئی، کسے کاہن دے کول چلی گئی، جا بابا جی ویکھو نا میرے ہاتھ دیاں لکیراں کی کہندیاں نے، کی بنے گا میرے نال تے کی ہوئے گا، اللہ بیٹے کنے دے گا تے بیٹیاں کنیاں دے گا، تقدیراں کی لکھیاں نے، خط دیاں لکیراں ویکھ کر کے دسو نا، او بی بی نا اپنے امام دا بیڑا غرق نہ کر، اس فٹ پاتھیے دے کول جا کر کے عقیدہ خراب نہ کر، اللہ دے
ہاں بد نصیب نہ بن ایک دو تیریاں تقدیراں جاندا وے جے تیریاں تقدیراں جاندا ہوندا تے آپ سارا دن بیٹھ کر کے کٹا کا تو پھکدا آپ کوٹھیاں پا کر کے نہ بیٹھ جاندا اے کتھوں تیریاں تقدیراں جاندا جو تیرا خط پکڑ کر کے لکیراں دے کر کے تینوں تقدیراں دسے گا کیا میرے پیغمبر دی حدیث یاد کوئی نہیں بخاری شریف اندر روایت موجود ہے سیدہ عائشہ فرماتی نے وہ سنو کائنات دے لوگو دنیا والیو میں اپنے پیغمبر دی بیوی گل پئی کرنی ہاں میں اپنی پوری زندگی دی اندر دیکھیا کہ میرے پیغمبر نے کسے غیر محرم عورت دے ہاتھ نو کدی ہاتھ نہیں لگایا میرے پیغمبر دی سیرت دے کہ میرے محبوب نے حتیٰ کہ جدو عورتاں کو بیت لین دا وقت آندا میرے محبوب نے کر کے پردے جندر ایک کپڑا پھینک دیں دے اور فرما دے اس کپڑے نو پکڑ کر کے بیت کرو میں محمد کسی عورت دے خط تے ہاتھ نہیں رکھنا چاہتا میں چھونا نہیں چاہتا یہ میرے پیغمبر دا حیا ہے یہ میرے پیغمبر دی غیرت ہے آج جس پیغمبر دا تو کلمہ پڑھ گئے وہ پیغمبر تینو حیا دا درس دے وے تو جا کر کے فٹ پاتھیے نو اپنا ہاتھ دکھائے دس ذرا تیری غیرت دا جنازہ نکلیا کہ نہیں نکلیا کتھے چلا چاہتے ہو تو باپ جدوں دی بیٹی جا کر کے اپنا ہاتھ دکھا کر کے تقدیراں پوچھ دیے کتھے چلا چاہتے ہو تو شوہر جدوں دی بیوی جا کر کے اپنا ہاتھ دکھا کر کے تقدیراں پوچھ دیے مینوں قسم ہے پیدا کرنے والے پروردگار دی یہ تیرے ایمان دا تیری عزت دا تیری غیرت دا ڈاکو تے ہو سکتا ہے لیکن تیرا کبھی بھی احساس مند نہیں ہو سکتا انجدہ بندہ تیرا احساس مند کتھوں ہوئے گا اور جرا تیری غیرت دا خیال نہ کردا ہوئے آؤ بچاؤ اپنی عزتانو بد نصیب عورتاں نہ بنو بلکہ با نصیب عورتاں بن جاؤ اللہ اکبر اللہ میں قربان جاواں پکھا سائڈ تے کرو ذرا اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماتے نے جیڑا بندہ کسے جادوگر دے کول چلا گیا جڑی عورت کسے کاہن دے کول چلی گئی یا کوئی عورت کسے قیافہ شناس کول چلی گئی اور پھر دے کول جا کر کے کچھ پوچھیا سوال کیتا اللہ اکبر ایس بارے دس دیو اس بارے دس دیو نا اللہ اکبر پھر جو گل نے کہی ہوندی تصدیق کیتی ہے میرے پیغمبر دی گل سنیا جے میرے آقا فرماتے نے فقد کفرا بما انزل علی محمد صلی اللہ علیہ وسلم جس عورت نے یا جس مرد نے کسی کاہن دی گل دی تصدیق کر دیتی اللہ اکبر نے میں محمد تے نازل کردہ شریعت نال انجی کفر کیتا وے انہیں قرآن نال کفر کیتا قرآن میرے پیغمبر تے نازل ہویا انہیں حدیث نال کفر کیتا حدیث میرے پیغمبر تے نازل کھوئی گئے اللہ اکبر اللہ آؤ اپنے عقیدے دی اصلاح کریے میریاں ماما بہنا دی اصلاح کر میرے بزرگ تے میرے ویر دی اصلاح کرن میرے پیغمبر دی دوسری حدیث تے غور کرنا درا میرے آقا فرماتے نے جیڑا بندہ کسے کاہن دے کئی بندے بھی کہتے ہیں مولانا میں کدی تویز نہیں لکھایا میں کدی کالا دم نہیں کروایا میں کدی جا کر کے کوئی جادو ٹونا نہیں سکھیا تے نہ ہی کیتا میں تے بس ایویں جا کر کے بیٹھ جانا وا میں تے ایویں گلاں باتاں پوچھدا رہنا وا میں تے ایویں اپنے نالج اندر اضافہ کردا رہنا وا ظالما تم سن دے میرے پیغمبر دا فرمان میرے آقا فرماتے نے جڑا بندہ کسے کاہن تے کسے جادوگر دے کول گیا ہر جا کر کو نے کسے چیز دے متعلق سوال کیتا پوچھیا میرے آقا فرماتے نے ایسے بندے دی 40 دن تک کائنات دا رب کوئی نماز ہی قبول نہیں کردا ایسے بندے دیاں نمازیں قبول نہیں ہوندیاں جڑا بندہ اپنے عقیدے نو خراب کر بیٹھ
بیٹھ دے ایسی عورت دے سجدے ہی رب قبول نہیں کردا جڑی عورت اپنے عقیدے نو خراب کر کے بیٹھ جاندی ہے سب تو بد نصیب عورت تو عورت ہے جڑی اللہ دی رحمت تو نا امید ہو کر کے کدی اس مدار تے کدی اس مدار تے کدی اس قبر تے کدی اس قبر تے نا اللہ دی رحمت تو نا امید نہ ہویا کر کیا تو رب دا قرآن نہیں پڑھیا اللہ دے قرآن اندر بھی ایک عورت دا ذکر موجود ہے اللہ کو اکبر اللہ جاننے کیڑی عورت ہے اللہ فرماتے نے واذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلہا مکانا شرقیا اللہ فرمایا محبوبہ لوکاں نو کون نہ ڈرا مریم صدیقہ دا قصہ پڑھو تے یاد کرو نا وہ مریم صدیقہ جنوں حضرت زکریا پیغمبر کمرے چ بند کر کے ٹر گیا رب دا پیغمبر چلا گیا اللہ اکبر بند کمرے دی اندر کائنات دے رب نے ترو تازہ میوے تے پھل عطا کر دیتے نے حضرت زکریا پیغمبر جدو واپس آئے آ کے پوچھیا انا لکی ہادا انا لکی ہادا مریم دسنا پھل تینوں کنے دتے نے یہ رزق تیرے کول کتھوں آیا کی آکھیا مریم صدیقہ نے حالانکہ رب دا پیغمبر زکریا یہ نہیں آکھیا ساریاں تہاڈیاں ہی برکتاں نے ج نہیں آکھیا ساریاں تہاڈیاں ہی کرامتاں نے ج نہیں آکھیا بلکہ مریم صدیقہ دا جملہ سن لے شاید اج 13 سالہ تیری بیٹی دا بھی عقیدہ توحید اتنا پختہ نہ ہوئے شاید تیرے ممبر تے چن والے مولویاں دا بھی اتنا عقیدہ توحید پختہ نہ ہوئے شاید تیرا بھی بڑھے بارے بھی اتنا عقیدہ توحید پختہ نہ ہوئے جتنا عقیدہ توحید سیدہ مریم دا پختہ ہے کیا کیا زکریا پیغمبر نو فرمایا نے قالت هو من عند اللہ کو اکبر اللہ میں اس جملے دا ترجمہ اپنی زبان اندر انج کریا کرنا وا اللہ کو اکبر اللہ اے زکریا پیغمبر گل سننا دروازہ بند کیتا تالا تو لایا تالا تو لا کر کے چلا گیا اللہ دے پیغمبر گل سننا دروازہ بند کر کے تسی چلے گئے ہو اور پوچھ دیتے ہو کہ رزق کتھوں آیا ہے میں مریم دا کیدا کی گئے ٹھیک ہے میں عمر اندر چھوٹیاں پر اپنے رب دی پہچان رکھنیاں ٹھیک ہے تجربے اندر کم لیکن اپنے خالق دی پہچان رکھنیاں ٹھیک ہے پڑھائی اندر کم لیکن اپنے پیدا کرنے والے رب دی پہچان رکھنیاں دسنا تیرا رب کون کی پہچانے فرمایا قالت هو من عند اللہ اے زکریا پیغمبر منیا تو دروازہ بند کیتا دروازے نو تالا لایا تالا لا کر کے تو چلا گیا لیکن مریم دا کیدا دے اس دروازے نو جڑا تالا لگ گئے اس تالے دیاں چابیاں تیرے کول نے پر رزق دیاں چابیاں کائنات دے رب دے کول نے رزق دیاں چابیاں میرے پروردگار دے کول نے اللہ اکبر جی کیوں نہیں عقیدہ توحید مسلمان دی بیٹی دا اج مسلمان دی بیٹی ناول پڑھ سکدی ہے کیا سورہ مریم دا ترجمہ نہیں پڑھ سکتی ڈرامے دیکھ سکتی ہے کہ سورہ مریم دا ترجمہ پڑھ کے اپنا عقیدہ ٹھیک نہیں کر سکتی دعوت عام ہے آؤ میری ماں بہنوں آؤ میرے بھائیوں تے میرے نوجوانوں پیغام لے جاؤ اپنے گھراں دے اندر اپنیاں بیٹیاں اپنیاں بہناں تے اپنیاں ماما تے بہواں نو اپنیاں بیبیاں نو با نصیب بنانا چاہتے جے تیو کردار سکھاؤ جڑا مریم صدیقہ دا وے وہ عقیدہ پڑھاؤ جڑا مریم صدیقہ دا ہے اللہ اکبر اللہ
توجہ کرنا حضرات عزیز وقار غور کر دے جانا درا میرے پیغمبر صلوات و سلام نے فرمایا میرے آقا فرماتے نے دوسری بد نصیب عورت کیڑی ہے اللہ جڑی نظراں مندی ہے غیر شریعت تو نہ نظراں دا تصور ہی کوئی نہیں اللہ کو اکبر اللہ کسے نو بواسیر ہو گئی ہے لیکن دا چھلا پالو لوہے دا بواسیر ہٹ جائے گی موقع نکل آئے نے فلاں جناب دربار تے جا کر کے بوکر رکھ دیو فلاں کر لو نمے نسم و رواج نہ دین اندر نہ شریعت اندر نہ میرے پیغمبر نے دسے نے ایسی عورت جڑی نظراں تے نیازاں کولوں بنا کر کے ایویں اپنی جان تے بوجھ پائی جاندی ہے میرے پیغمبر دے کول ایک بندہ کیا نظر رجل فی عہد رسول اللہ کے صلی اللہ علیہ وسلم اللہ ایک بندے نے نظر منی ہے اللہ فلاں میرا کام کر دے گا جدو کام کھو جائے گا نا وہ تو میں بوانا مقام تے جا کر کے ایک اونٹ ذبح کراں گا اللہ نے دا کام پورا کر دیتا میرے پیغمبر دے کول آیا عرض کردا محبوبہ میں نظر مننی سی فلاں میرا کام ہو جائے گا کام ہو جان تو بعد میں نظر مننی سی بوانا مقام تے جا کر کے جناب کو اونٹ ذبح کراں گا میرے آقا فرماتے نے کیا بوانا مقام تے کوئی بت تے نہیں جس بت دی پوجا کیتی جاندی ہوے محبوبہ کوئی بت موجود کوئی نہیں فرماتے کوئی میلہ کوئی عید کوئی عرس تے نہیں لگدا نہیں محبوبہ زمانے جاہلیت دے انہاں کماں دے وچوں کوئی کم نہیں ہوندا میرے آقا فرماتے نے جا کر کے اپنی نظر پوری کر لے میرے پیغمبر دی حدیث تو پتہ لگ گیا اگر اس جگہ تے کوئی شرکیہ کم ہوندا اگر اس جگہ تے رب تو علاوہ غیر اللہ دی عبادت کیتی جاندی ہوندی میرا پیغمبر کدی بھی اوتھے نظر پوری کرن دی اجازت نہ دیندا کیونکہ کرن والا تے اللہ دے واسطے کرے گا دیکھن والا سمجھے گا شاید اے بھی بت دے نام دا ذبح کردا پیا وے شاید تے بھی بت دے نام دا ذبح کر دے میرے پیغمبر صلاح تو کڈی صلاح فرما دیتی ہے فرمایا ایسیاں جگہ تے نظراں پوریاں نہ کریا کرو جتے اللہ تو علاوہ غیر اللہ دی عبادت کیتی جاندی ہے اللہ نو چھڈ کے غیر اللہ نو پوجیا جاندے اللہ اکبر اللہ لوگو اصلاح کرنا چاہنا جاؤ جا کر کے مزاراں تے دیکھو جا کر کے قبراں تے دیکھو کتنا رش لگیا ہے اور زیادہ رش تانوں عورتاں دا نظر آئے گا یہ مزاراں تے درباراں تے قبراں تے زیادہ رش عورتاں دا نظر آئے گا آؤ میری ماں بہنو اپنے عقیدیاں دی اصلاح کر لو بد نصیب عورتاں نہ بنو بلکہ او عورتاں بنو جنہاں نو کائنات دے رب نے طیبات اندر آکھے اللہ اکبر اللہ میں قربان جاواں توجہ کرنا ہاں زندگی اندر مسئلہ ہو سکدا ہے گھر اندر پریشانی آ سکتی ہے خامد نہ لڑائی جھگڑا ہو سکتا ہے یہ بھی ہو سکتا رب 2 سال اولاد نہ دے یہ بھی ہو سکتا ہے گھر اندر جنات دا اثر آ جائے ایسے موقع تے کی کرنا ہے کیا قرآن تہاڈے کول موجود کوئی نہیں کیا میرے پیغمبر دا فرمان موجود کوئی نہیں میرے پیغمبر دیاں 2 حدیثاں مشکلاں دا حل پہلی حدیث نوٹ کرنا مسلم شریف اندر روایت موجود ہے توجہ کرنا ذرا میری اور تساں دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری آقا فرماتے نے لا تجعلوا بیوتکم مقابرا لا تجعلوا بیوتکم مقابرا فرمایا اپنے گھراں نو قبرستان نہ بنایا کرو بلکہ اپنے گھراں دے اندر قرآن پاک دی تلاوت کریا کرو میری آقا فرماتے نے جس گھر اندر سورہ بقرہ دی تلاوت کیتی جاندی ہے کائنات دا رب اس گھر وچوں جنات دا اثر اونجی ختم کر چھڑدا ہے اللہ اس گھر اندر جنات دا اثر مکا چھڑدا ہے جس گھر اندر سورہ بقرہ دی تلاوت کیتی جاندی ہے اگر تیرے گھر اندر جنات دا اثر ہے تے میری ماں بہن کتے جان دی لوڑ کوئی نہیں قرآن دی تلاوت کریا کر رب تیریاں گھر دیاں ساریاں نچاکیاں پریشانیاں دور کر دے گا جتھوں تک تعلق مشکلاں
جاندا ایویں جا کر کے کہندا پھرنا ہے وڈیو بڑیاں مشکلاں گئیاں نے کوئی تویت دس دیو وہ کہندا 15 دن ڈوڑے نال بننا پوے گا 15 دن تینوں گلے اندر پانا پوے گا فلاں کم نہ ویرائے میں کدھر اڑیا پھرنا ہے کیوں اپنا ایمان خراب کرنا ہے میرے پیغمبر دی صحیح حدیث تے بخاری اندر موجود ہے میرے پیغمبر دے کول حضرت ابی بن کعب آ گئے توجہ کرنا ذرا غور کر دے جانا ذرا میں چاہنا میں گلاں کرا محبت والیاں تے کچھ نہ کچھ تواڈے پلے اندر پا کر کے جاواں اس واسطے خدا دا توجہ کرو غور کرو ذرا ہاں ٹھیک ہے جس بندے نوں میری گفتگو سمجھ اندر نہیں آندی او جا سکدا ہے اوندا بیٹھن دا کوئی فائدہ نہیں جنوں سمجھ نہیں آندی پئی چلا جائے صرف وہ بیٹھے جڑا توجہ نال سن سکدا ہے غور کر سکدا ہے میرے پیغمبر دی حدیث ہے حضرت ابی بن کعب عرض کردے نے محبوبہ جڑا فارغ وقت ملدا ہے میں دوواں حصیاں تقسیم کر دتا ہے ایک حصہ میں تواڈے تے درود پڑھیا کراں گا ایک حصہ میں رب کولوں اپنے واسطے دعاواں منگ لیا کراں گا میرے آقا فرماتے نے ابی جویں دل کردا ہی کر لے لیکن جے میرے تے درود زیادہ پڑھے گا تے تیرا فائدہ بھی زیادہ ہوئے گا حضرت ابی عرض کردے نے محبوبہ 2 حصے تواڈے تے درود پڑھیا کراں گا تے ایک حصہ اپنے واسطے دعا منگ لیا کراں گا میرے آقا فرماتے نے ابی مرضیاں تیریاں نے پر درود میرے تے زیادہ پڑھ تیرا زیادہ فائدہ ہوئے گا حضرت ابی عرض کردے نے محبوبہ پھر گل ہی مکا دینے میں اپنے واسطے رب کولوں کچھ بھی نہیں منگدا مینوں جدوں بھی فارغ وقت ملیا کرے گا میں تواڈے تے درود ہی پڑھدا رہیا کراں گا میں تواڈے تے درود ہی پڑھدا رہیا کراں گا میرے پیغمبر نے محبت نال حضرت ابی دے کندھے تے ہاتھ ماریا اور میرے آقا فرماتے نے ابی گل سن اگر اج تو بعد تو میرے تے درود پڑھن والا عمل کرنا شروع کر دیویں گا دنیا کائنات اندر تیرے تے جدوں بھی کوئی مشکل آئے گی اللہ درود دی برکت نال تیریاں مشکلاں پہ دور کر چھڈے گا ویرا مشکلاں آ جان کہ کیوں بھجیا پھرنا ادھر تے ادھر کیوں لبدا پھرنا کی لبنا کہ چام چڑے کدا جناب پر چاہیدا ہے کی لبنا ہے کہ کبوتر دے جناب پر تے لکھ کر کے کچھ اڑانے کی لبدا پھرنا ہے کہ الو دا جناب مینوں خون چاہیدا ہے کی لکھنا کہ توید کمال ہو گئی یار تیرے والی میرے پیغمبر دی شریعت نوں چھڈ کر کے علوماں دے پیچھے لگیا پھرنے میرے پیغمبر دیاں حدیثاں چھڈ کر کے چام چڑی کا لبدا پھرنے ہائے ہائے کتے چلی گئی تیری عقل تے کتے چلی گئی تیری غیرت ہائے ہائے کیوں تیرے دل اندر پیغمبر دا ادب نہیں رہ گیا کیوں تیرے دل اندر میرے پیغمبر دی تعلیمات دی قدر نہیں رہ گئی کیوں تیرے دل اندر رب دا قدر اٹھ گئی کیوں تیرے دل اندر رب دی عزت کٹ گئی ہے جے تیرے دل اندر رب دی عزت موجود ہوندی اپنی 12 لاکھ دی جناب کوٹھی دے اوتے ہاندی مودی مار دا کدی نہ اگر تیرے دل اندر رب دی قدر موجود ہوندی اپنی 14 لاکھ دی کروڑا دے پیچھے ٹوٹا چھتر کدی نہ بندا اگر رب تے تینوں یقین تے توکل ہوندا ہاتھ اندر چھریاں پکڑ کر کے تو برابتا نہ چلدا اگر تینوں رب تے یقین ہوندا حضرات تے زی وقار پھر تو انج دیاں روڑیاں دے اندر کدی نہ پیندا اللہ بواشیر دے چھلے ہتھاں تے پا کر کے نہ پھردا رب تے توکل کر کائنات دے رب تے یقین کریا کر کائنات دا رب تیریاں مشکل کشائیاں بھی کرے گا تے حاجت روائیاں بھی کرے گا اللہ اکبر اللہ تیسری عورت تے غور کرنا درام میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم توجہ کرنا آخری گلاں کردا پیا میری آقا فرماتے نے ایسی عورت جڑی مصیبت دے وقت اونچیاں اونچیاں آوازاں لگا کر کے روندی گے فوتگی دے ویلے تے آوازاں بلند کر کے روندی گے اللہ اکبر فوتگی اس گھر اندر ہوئی گے رون والیاں اپنی آوازاں چوتھے گھر اندر جاندی پیاں نے اللہ اکبر اللہ کتھوں دا اسلام ہے کتھوں دا دین ہے اللہ میرے پیغمبر سلام فرماتے نے 2 عورتاں ملعون 2 آوازاں ملعون آوازاں 2 آوازاں گندیاں آوازاں 2 آوازاں کائنات دے رب نو بڑیاں بریاں لگدیاں نے محبوبہ کیڑیاں کیڑیاں آوازاں فرمایا ایک سر تالا کر کے گان والی کنجری دی آواز ہے جڑی اپنی الواز دے بلبوتے تے
تے دولت پئی حاصل کر دی گئے جڑی اپنے گلے تے جناب بولن دی وجہ کر کے لوکاں کول پیسے پہ حاصل کر دی گئے اپنی عزت نو کارخانہ بنائے اپنے جسم نو کمائی دا ذریعہ بنائے جس عورت نے اپنی عزت تو بیچ کر کے گانا شروع کر دیتے یہ جدو گان دیئے تے سب تو گندی آواز کائنات دے رب نے اس عورت دی لگ دیئے اللہ اکبر اللہ ہائے خائے یار میں کیڑی گل دساں تیرے سامنے وہ جیسا آواز نو کائنات دا رب برا آکھے جس آواز میرا پیغمبر برا آکھے آج تیرے کنت ہینڈ فری لگی ہو بیتی آواز گونج دیئے تے کجری دی گونج دیئے آج تیری 13 لاکھ دی کروڑا کار اندر آواز گونج دیئے تے کجری دی گونج دیئے آج تیرے گھر دے 12 کمریاں دے 12 کنیکشن کے بنا دے اندر آواز گونج دیئے تے کجری دی گونج دیئے مینوں دس ذرا تو پیغمبر نال کنج دا پیار کرنا مینوں دس ذرا تیرے جلسے کتھے چلے جاندے نے تیریاں تقریراں کتھے چلیاں جاندیاں نے تیریاں سنے بعد کتھے چلے جاندے نے تیرے جمعے کتھے چلے جاندے نے تقریر تو پہلا بھی مجرا دیکھنا تے باب اندر بھی دیکھنا پہلے بھی سودی کاروبار کرنا تے باب اندر بھی کرنا پہلے بھی قبراں تے سجدے کرنا تے باب اندر بھی کرنا پہلے بھی داڑھی منانا تے باب اندر بھی منانا پہلے بھی کجریاں دیاں کدیاں وعدہ سننا تے باب اندر بھی سننا تے جے تو قرآن حدیث سن کر کے عمل نہیں کرنا تے دس تیرے بیٹھن دا بھی کوئی فائدہ ہے نا تیری آن دا کوئی فائدہ ہے نا اس واسطے آ جاؤ اس گندی آواز کو بچ جا جنوں گندی آواز میرے پیغمبر نے آکھے ہے یہ بد نصیب عورت ہے تیندی آواز بھی بد نصیب ہے میرے آقا فرماتے نے ایک گان والی عورت دی آواز ہے ملعونہ آواز ہے اور دوسری آواز ہے مسجد دے کول جدو چوچی بابے نہ کیتا جاندے اچھی شور کیتا جاندے آوازاں لا کر کے رویا جاندے بہن کیتے جاندے نے میرے پیغمبر فرماتے نے اے بھی آواز ملعون آواز ہے یہ بھی آواز بد نصیب آواز ہے یہ بھی عورت بد نصیب عورت ہے ترمذی دی روایت ہے فرمایا لیس منا من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعوى الجاہلیہ فرمایا تعلق میری امت نال کوئی نہیں جن نے مصیبت دے وقت اپنا گریبان چاک کیتا اونچی اونچی جہلیت دی طرح آوازاں بلند کیتیاں اللہ اکبر اللہ لوگو آ جاؤ اپنے گھراں دی اصلاح کر لو اے دیکھے نا مینوں بھی ایک عورت یاد آ گئی ہے غزوہ احد دا موقع میرے پیغمبر دا سونا تے پیارا چچا حضرت حمزہ شہید ہو گیا ہے میرے پیغمبر دے سامنے حضرت حمزہ دا لاش آ گیا ہے کائنات دے لوگوں میرے پیغمبر نے اپنے چچے دے لاشے نو ویکھیا ہے میرے آقا نے سار چکیا تے اپنی گود اندر رکھیا میرے محبوب فرماتے نے او میرا چچا حمزہ او کائنات دے لوگوں میں اپنے باپ دا مکھڑا اپنی آنکھاں نال نہیں دیکھیا لیکن مینوں لوگ دسدے نے عبداللہ دا چہرہ تے حمزہ دا چہرہ رلدا ملدا ہے جدوں میں اپنے چچا حمزہ دے چہرے تے نظراں پاوندا سا مینوں اپنے باپ دیاں پیاساں بجھ جایا کردیاں سن لیکن اج ظالما میرے چچے نو شہید کر دیتا ہے میرے پیغمبر دے چچے دا مسئلہ کر دیتا گیا ہے لوگوں کھدے گلاں باتاں کھندیاں پیاں نے سیدہ صفیہ میرے پیغمبر دی پھپھی حضرت حمزہ دی بہن آ گئی پتہ لگیا محبوبہ حضرت حمزہ دی بہن آئی ہے میرے محبوب گئے اور فرمایا نا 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 میری پھپھی نو نان دیا جے حمزہ دے لاشے تے نان دیا جے بہن دے دل بڑے تھوڑے ہویا کر دینے نہیں دیکھیا جائے گا اللہ اکبر میرے پیغمبر آپ چل کر کے گئے فرمایا پھپھی صفیہ آج تیرے کولو پرا دا لاشا نہیں دیکھیا جائے گا ظالمہ مسئلہ کر دیتے نک کر دیتے کان کر دیتے نے پیراں دیتے خطاں دیاں اگلیاں دے پورے کر دیتے گئے نے مسئلہ کر دیتا گیا جسم دا اللہ اکبر اللہ فرمایا او میرا سونا محمد صلی اللہ علیہ وسلم گل سننا مینوں اجازت تے دینا میں اپنے بھائی دے لاشے تے جاواں تے صحیح میں دیکھا تے صحیح میرا ویر رب دے رستے جندر قربان ہویا کنج دا لگدا پیا وے مینوں ویکھن تے تے ذرا میرے محبوب فرماتے نے او میری پھپھی جا چلی جا پر صبر دی تلقین محمد کردائی سیدہ صفیہ آئیاں انجا کر کے حضرت حمزہ دے مکھڑے تے نظراں پائیاں جسم
فٹیا فٹیا دیکھیا جسم دے ٹکڑے تے لوتھڑے دیکھے گوشت تے جناب خون دیکھیا اج کر کے اپنی چادر دے پلو نو پکڑیا تے اپنے دنداں دے نیچے لے لیا اور زور نال پیچنا شروع کر دیتا اور واپس آ گئیاں اکھاں تو کھنجو نکلنے شروع ہو گئے حتیٰ کر دیا نے محمد صلی اللہ علیہ وسلم کہ اج تو کتے مینوں رول تو منع نہ کیتا ہوندا اج میں اپنے بھائی دے لاشے تے نہ کروندی کہ رو رو کر کے مثالاں قائم کر دیندی ظالم اتنا برا خجر کر دیتے میرے سونے جبیر دا ہائے کھائے وہ تیرے تے اتنا غم آ گیا ہے اللہ اکبر جتنا باپ فات ہویا تے تیرے گھر اندر تیرے ہتھاں دے اندر تے صحیح سلامت ہے اللہ اکبر اللہ کسے دے دنیا تو جان تو بابے کا دا طریقہ ہے کہ بندہ باں بین کرنا شروع کر دے وے میرے پیغمبر نے منع فرمایا میرے پیغمبر نے روکیا اور بد نصیب عورت جڑی باں بیلا کر دی اچھی آواز نہ رو دی گئے میرے پیغمبر ایک دن قبرستان دے کولوں دی گزرے ایک عورت اچھی آواز نہ رو دی پئی گئے میرے آقا فرماتے نے اس بیری بے عورت اے بی بی صبر کر وہ کہندی ہے تیرا دی کو فوت ہویا ہوندا تے میں دیکھ دی صبر کنوں کیا جاندا ہے میرے پیغمبر چپ کر کے آ گئے لوکاں نے دسیا بی بی کنوں گلاں کیتیاں تے آمنہ دا در یتیم ہے میرے پیغمبر دے کول آئی حدا کر دیے محبوبہ میں اللہ واسطے معاف کر دیو میری آقا فرماتے نے بی بی کوئی گل نہیں جے میں لوکاں دے پتھر برداشت کر سکنا تے تیریاں گلاں بھی برداشت کر سکنا وا یہ لوکاں دیاں گندیاں اوجریاں برداشت کر سکنا تے تیریاں گلاں بھی برداشت کر سکنا لیکن بی بی جے میرے کول مسئلے دی گل پوچھے نا فرمایا الصبر عند صدمۃ الاولی صبر اس چیز دا نام ہے کہ ادھروں غم آئے ادھروں بندہ صبر کر جائے ادھروں بندہ اپنے آپ تے کنٹرول کر جائے اکھاں چوں کھنجواں دا نکلنا تے فطرت اندر شامل ہے آنسواں دا بہ جانا تے فطرتی بات ہے بندہ اپنے پورے جسم تے کنٹرول کر سکدا ہے پر ہنجواں تے بندے دا کنٹرول نہیں ہویا کردا شریعت ہنجو بہان تو منع نہیں کردی شریعت تے باویلا کرن تو منع کر دی ہے شریعت نو تے او آواز نا پسند ہے جڑی باویلا کر کے اچھی آواز نہ نکلی جائے اس واسطے لوگوں آ جاؤ میرے بھائیو اپنے گھراں دے اندر جا کر کے فقیر دا پیغام پہنچا دیو بد نصیب عورتاں نہ بنو با نصیب عورتاں بن جاؤ جدو با نصیب کھو جان گیاں تے اودوں کی ملے گا اللہ فرماتے نے وَالطَّيِّبَاتُ لِلطَّيِّبِينَ وَالطَّيِّبُونَ لِلطَّيِّبَاتِ أُولَئِكَ مُبَرَّؤُونَ مِمَّا يَقُولُونَ لَهُم مَغْفِرَةٌ وَرِزْقٌ کریم جدو شریعت دیاں پابندارتا ہون گیاں او با نصیب ہون گیاں تے جڑیاں با نصیب ہون گیاں او طیبات اندر جان گیاں ہر کائنات دا رب انہاں نو جنت عطا کرے گا میری دعا ہے میں جو کچھ بیان کیتے اللہ عمل دی توفیق عطا فرمائے مجاہد کے سٹ ہاؤس 5 بار آرتوں آج پروگرام دیاں مکمل کیسٹا مل جان گیاں وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین 13 تاریخ نو